السلام علیکم بھائیوں کی حال ہے اے دے پیو جی اج دو کھڑکیاں آئیں وڈیاں ساڈا پٹھا تے اساں انہاں ڈاٹا طریقے نال انہاں پھدنا تے ڈاٹا ویلا کے ساڈے جوان ودن جی ترائے ایک تے انہاں ساڈا کیمرے مین او تے رُد ہویا ہن سجنے آں دو باقی ڈاٹ احتیاط نال پرو آمنا تے چھوٹ مان پرو ویکھنا تو آرام ڈچ کر مارے یار تو آرام نہ تے اے ویکھ ہیکا ککے رنگ دی کھلی نے تے ہیک نے فل بگی بگی دیر مارے نا کیمرا او ہائے تو کتا ہی نال ستا پیا ہے یہ او کتلا مہندا پیا اے ویٹے پر اے تر گئی نے نبی بس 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 کون بگی کھڑکی دے سے میں کھلو اے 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 آہ اون کھوتی او بگی دیر مان بگی دے اے اے نہ پی گئی ہتھے اے دو تے چڑھ با پچھو دے اے خود بنے استاد تو تو کھوتی دیر بند چوک گئی نفسا کرے.